غالباً حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت ہے تے کہندے نے کہ مدینے ایک دفعہ قحط سالی پی گئی۔ کدی کدی قحط پی جاتا نا، ہن سانوں تے ہوش نہیں کہ کدی پیا ہوے، بزرگاں نوں پتہ ہونا ہے کہ کدی پیا ہوے گا۔ قحط پی گیا تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جدوں ویکھیا کہ مدینے دے فقراء، غرباء، مساکین، غریب لوگ جڑے نے انہاں نوں کھان نوں روٹی نہیں لبدی، تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے بھی تازی روٹی کھانی چھڈ دتی۔ اے ماضی قریب وچ میں کوئی سیاسی بندہ نہیں، ایک جملہ دینا، ماضی قریب وچ بڑا شور سی اے ریاست مدینہ دا، بڑا شور سی ہر پاسے، لیکن میں کہنا ہوں کہ کدی ریاست مدینہ نو پڑھو بھی، کدی انہوں چیک بھی کرو، کدی ریاست مدینہ دے حکمرانہ دی داستان پڑھو۔ اللہ کی قسم، اے ریاست حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ریاست مدینہ کے حکمران ہیں۔ ایک دن چلدے چلدے گھر آئے تے آ کے دیکھیا، کہن لگے سکی روٹی کھانی شروع کر دی، تازی روٹی کھانی چھڈ دیتی، سکے ٹکر سکی روٹی پانی پیو پیو کے وہ بھی ایک ٹائم چھڈ دینی، دوجے ٹائم کھا لینی۔ تے کہندے نے کہ حضرت عمر دا رنگ سیاہ ہو گیا، حضرت عمر دی کمر جھک گئی، طاقت ہمت قوت نہ رہی۔ ایک دن ٹردے جا رہے نے، پیٹ چ درد ہویا، سکے ٹکر کھا کھا کے پیٹ چ درد ہویا، تو عمر رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے پیٹ نو مخاطب کیتا، اے ریاست مدینہ دا حکمران، پیٹ نو مخاطب کیتا تے مخاطب کر کے کہن لگے کی گل ہے، کیوں درد کرنا ہے، کیوں رونا ہے؟ جنی دیر تک فقراء مدینہ نو تازی روٹی نہیں ملنی تینوں بھی یہو کچھ ہی لبنا ہے۔ اے جے ریاست مدینہ دا حکمران حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ، آپ نے تاریخ رقم کر دی، مدینے چ قحط پی گیا، ادھر قحط سالی ہے تے ادھر میرے محبوب دے اس دورے داماد دا غلہ آ گیا۔ بولو نا یار، غلہ آیا، اونٹ آ گئے، گلے گندم دے بھرے اونٹ آ گئے کسی اور ملک وچ، ٹردے ٹردے مدینے پہنچے، جننے تاجر سن نا بڑے بڑے آڑتی کہہ لو سوکھی سمجھ آوے گی، بڑے بڑے آڑتی تے تاجر تے بڑے زمیندار بھجے دوڑے کاروباری بزنس مین تاجر سارے حضرت عثمان کو آئے، آگے کہنے لگے عثمان ساری کنک سانو دے، اسی تیرے کو خریدنے نفع لے لے، کنا لینا ہی توجہ ہے؟ حضرت عثمان فرماتے ہیں جے تسی آ ہی گئے ہو تو چلو پھر گل کر لینے، کہتے ہیں ٹھیک ہے، سارے آ کے بہ گئے۔ حضرت عثمان فرماتے ہیں دسو کی دیتے ہو؟ کہنے لگے عثمان اسی تینوں 10 دے بدلے 11 دینے ہیں، 10 دے بدلے گویا کہ 1% نفع دینے ہیں، 10 دے بدلے 11 دینے ہیں۔ حضرت عثمان فرماتے ہیں نہیں، تھوڑا جا ریٹ بتاؤ، تھوڑا جا ریٹ۔ اج میں مولوی نہیں بیچارے مظلوم عید تے کھلاں کٹیاں کرتے ہیں، پھر کوئی کھلا لین آ جائے، وہ آندا کر صاحب اینوں تے میں ٹک ہی لگ گیا، یہ تے تہاڈی 50 چ جانی ہے، یہ کنے جانی ہے؟ تے پھر خلیفہ غلام مصطفیٰ صاحب کھلو کے آدھے ہون گے نہیں جی کوئی 70 کو تے کرو نا، ٹھیک ہے، تھوڑا جا تے ریٹ بتاؤ نا، توجہ کرنا یار، میں گزارش کرنا چاہنا۔ نبی علیہ السلام آپ دا دور ختم، حضور دا دورہ داماد حضرت عثمان کھڑے نے، اے ویکھو حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ تجارت کیسی کرتے ہیں، تے جے سارے ایک کری سبحان اللہ کو جملہ دیا، میں کہ یا اللہ عثمان نے سخاوت دے ایڈے گر سکھے کتوں نے؟ اللہ فرماندے نے کیوں نہ سکھے، عثمان نو میرے نبی دی محفل چ لیاون والا ابو بکر ہے، تے حضرت ابو بکر جا کوئی تاجر ہے دنیا تے، حضرت صدیق جا کوئی بزنس مین ہے دنیا تے؟ او وکھری گل ہے کہ لوگ کاروبار کرن، مال اکٹھا کرن، دولت اکٹھی کرن، کوئی کوٹھی واسطے، کوئی گڈی واسطے، کوئی دنیا واسطے، اے صدیق ہے جن نے جو بھی کمایا ہے مصطفیٰ نو دے کے گیا ہے۔ کوئی بھی شے ابو بکر نے گھر نہیں رکھی، جو آیا مصطفیٰ تو قربان کر دیتا، میرے نبی تو کی کر دیتا؟ عثمان بیٹھے نے، آگے تاجر، عثمان 10 دے بدلے 11، حضرت عثمان فرماندے نے نہیں مینوں ادھر نالوں ود لبدے نے، اچھا چل 10 دے بدلے 12، فرمایا نہیں کوئی ریٹ نہیں لاندے تسی، 10 دے بدلے 13، 14۔ حضرت عثمان خاموش نے، بڑا ایک سیاںا جڑا بڑا تاجر سی کہنے لگا عثمان ہن آخری ریٹ اسی لان لگے ہاں تے ادوں ود تینوں لبنا کوئی نہیں،
اسی دینے ہاں 10 دے بدلے 15. توجہ ہے، میں ایک جملہ دینا ذرا توجہ کرنا. 10 دے بدلے، سارے بولو 10 دے بدلے. حضرت عثمان فرماندے نے جاؤ اے بڑے تاجر بنے پھردے ہو، مینوں ادوں بھی ود لبدا پیا. کہندے نے عثمان مدینے چ جنے بڑے بڑے تاجر سن وہ تے سارے اسی آ گئے ہاں، او کیڑا جڑا ساڈے تو بڑا ریٹ لاندا ہے؟ تے حضرت عثمان فرماندے نے او میں میرے محمد دا رب ہے، او جڑا ریٹ لان والا ہے. تسی مینوں 10 دے بدلے 15 دیندے ہو، او 1 دے بدلے 10 پیا دیندا ہے. اوے مدینے دے تاجرو تسی بھی گواہ بن جاؤ. اوے مدینے دے فقراء تے مساکین سارے آ جاؤ. اے جتنا بھی گلا میں عثمان دا آیا ہے، اج میں عثمان مدینے دیاں گلیاں چ کھلو کے اعلان کرنا چاہنا وا. اے عثمان پری محفل چ عثمان نے اعلان کیتا میرا جتنا بھی گلا آیا ہے سارا میں مدینے دیاں غریباں چ صدقہ کرن دا اعلان کرنا وا. تے اے تے روایت مشہور ہے جڑی میں سنائی ہے، لیکن اے دے تو بعد ایک روایت ہو رہی او میں تانوں سنانا چاہنا. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ آپ نے وہ سارا گلا غریباں ہی تقسیم کر دیتا. مساکین اس کی کیتا، توجہ میرے نال رکھنا ذرا، غریباں سارا گلا تقسیم کر دیتا. تے غالباً حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ رات نو ستیاں خواب آئی تے خواب وچ میرے نبی دی زیارت ہو گئی، کملی والے دی زیارت ہوئی. تے حضرت فرماندے نے کہ میں ویکھیا کہ نبی علیہ السلام ایک چٹے رنگ دے گھوڑے تے بیٹھے نے. پوری کرو یار، یہ ہوئی تقریر میں وہ پرلی مسیطے کرن دیا ہوں نا تو تمہیں پتہ لگنا سی انہیں سبحان اللہ کی میں آخری. تھی خورے روزے رکھ کے آ جاتے ہو، تھوڑا جا بولیا کرو، ہمت پیدا کرو اپنے اندر. اینج گرمی تے پسینے نال مارے پے ہو تسی سارے. توجہ کرنا یار، توجہ کرنا. حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے جدوں ادھر اے صدقہ کیتا نا، اے مدینے دے غریباں جو مال تقسیم کیتا، تے کہندے نے کہ حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ ستے تے خواب وچ میرے نبی دی زیارت ہوئی، حضور دی زیارت ہوئی. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ویکھیا کہ چٹے رنگ دے گھوڑے تے حضور بیٹھے نے، تے گھوڑا ہووے جنت دا سب تو حسین گھوڑا، تے اتے بہن والا ہووے نبیاں دا امام، تے کیسا منظر ہوئے گا نور دا. حضرت ابن عباس فرماندے نے نبی علیہ السلام دا گھوڑا بھی چٹا، حضور دا اپنا رنگ بھی نور، اپنا حضور دے بدن دے وچوں بھی نور دیاں لاٹاں نکل رہی نے. تے میرے محبوب نے جڑی جتی پائی ہے نا، جتی، اس جتی دے تسمے بھی چمک رہے نے، نور نال پہ چمک دے نے. حضرت ابن عباس فرماندے نے میں دوڑ کے اگے ہویا تے میں راہ ڈک لیا. توجہ کرنا، حضور جا رہے ہیں، کہندے نے میں راہ ڈک لیا. میں کہ یا رسول اللہ کدھر چلے ہو؟ اینی دیر تو بعد اج زیارت ہوئی ہے تے رج کے ویکھ تے لین دیو، رج کے زیارت تے کر لین دیو. تے نبی علیہ السلام فرماندے نے ابن عباس تیری محبت بجائے، تیرا پیار بجائے، لیکن اج میرا راہ چھڈ دے، میں بڑی بڑی تقریب وچ جا رہا ہاں، میں بڑی اچھی محفل جا رہا. کدھر جا رہے ہو؟ حضور فرماندے نے ابن عباس اج اللہ پاک نے جنت دے وچ میرے عثمان نے مدینے چ جڑی سخاوت کیتی ہے نا، اس سخاوت دے بدلے دے وچ رب نے جنت دے ایک حور دے نال عثمان دا نکاح رکھ دتا ہے. تے اللہ فرماندے نے عثمان، توجہ کرنا ہے، توجہ بولو ہے توجہ، ایک کری آخو سبحان اللہ. اللہ حضرت ابن عباس فرماندے نے نبی علیہ السلام نے مینوں خواب وچ فرمایا، حضور فرماندے نے ابن عباس راہ چھڈ دے، بڑی خاص تقریب وچ میں جا رہا. اج اللہ پاک نے جنت دی ایک حور نال عثمان دا نکاح رکھیا ہے، تے رب نے مینوں اے گل آکھی ہے کہ سونیا جلدی آ، تیریاں یاراں دی محفل تیرے تو بغیر سجدی نہیں، تیرے یار تیرے تو بغیر رہندے نہیں، تیرے یاراں دی محفل تیرے تو بغیر سجدی نہیں.